حرمل بےمان کہندا میں تینوں کی دساں جدوں نشانہ لان لگنا او خیمیاں دی اوٹ وچ دو ننے ننے ہاتھ باہر آ جاندے نے آواز آوندی ہے میرا ویر بے قصوری پھر جس ویلے تیسرا تیر لگایا وے کمان وچوں تیر نکلیا جڑا علی اصغر دے حلق تو پار ہو گیا وے جس ویلے علی اصغر دے حلق تو تیر پار ہویا وے باپ دی گود وچ پتر تڑپیا وے نہیں صرف پتر نہیں تڑپیا باپ دا دل لرز گیا وے زمین تے زلزلہ آ گیا وے آسمان تے حور و غلمان دیاں چیخاں نکل گئیاں نے روضہ رسول نو جنبش آ گئی ہے میرے آقا حسین نے عرض کر کے جس ویلے تیر واپس کھچیا ہے فرمایا حرملا اپنا تیر ویکھ تے میرا صغیر ویکھ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم بلغنا رسوله النبي الكريم الأمين نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشكالنا بلغ العلا بکمالہ کشفت الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ مولاي صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم ان اللہ وملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ شاہ است حسین بادشاہ
است حسین شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقہ کے بنا لا الہ است حسین حقہ کے بنا لا الہ است حسین حقہ کے بنا لا الہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسل دنائے سبل مولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا انگنت نذرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد اج دا سالانہ پروگرام بسلسلہ ذکر سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ انعقاد پذیر صدر محفل شمع محفل رونق محفل زینت محفل پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی فخر السادات حضور قبلہ پیر سید سجاد حسین شاہ صاحب بخاری نقشبندی مجددی محمدی سیفی دامت برکاتم القدسیہ الحمدللہ آپ فرما رہے ہیں میری جماعت دے مقتدر علماء اکرام میرے سر دا تاج حضور قبلہ پیر سید تجمل حسین شاہ صاحب اور حضرت علامہ مولانا قاری سرفراز احمد کیلانی صاحب حضرت علامہ مولانا قاری عابد حسین سعیدی صاحب اور میزبان محفل حضرت علامہ مولانا الحافظ القاری پیر محمد اجمل طیبی صاحب دامت برکاتم القدسیہ دیگر جتنے مہمانان گرامی آج دی اس محفل پاک کے اندر حاضری نصیب ہو رہی ہے خالق کائنات میرا توڑا سب دا مل بیٹھنا اپنی پاک بارگاہ کے اندر منظور اور مقبول فرمائے معزز سامعین اکرام برادران اہل سنت نہایتی واجب الاحترام ادب خردگان نگاہ محبت قرآن مجید فرقان حمید وچوں آیت مقدسہ توڑے سامنے تلاوت کرندہ شرف حاصل ہویا ہے رب العالمین نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُوا فِي سَبِيلِ اللَّهِ اموات فرمایا جڑے میرے رستے وچ کٹ جان انہاں نوں مردہ نہ کہو بل احیاء بلکہ وہ زندہ نے فرق صرف اتنا ہے کہ وَلَاكِنْ لَا تَشْعُرُونَ تسی انہاں دی زندگی نوں سمجھ نہیں سکتے صرف اس بات اس آیت مقدسہ دے اندر یہ بات نہیں کہ تسی اس زندگی نو سمجھ نہیں سکتے قرآن مجید فرقان حمید دے حروف مقطعات دا مطالعہ کیتا پتہ چلتا ہے کہ بہت سارے راز اللہ نے مخفی رکھے مترجمین نے مفسرین نے پورے قرآن دا ترجمہ کرن دے باوجود
حروف مقطعات دا ترجمہ نہیں کر سکے، اس واسطے کہ ایسے راز اللہ نے قرآن دے اندر مخفی فرمائے نے جنہاں نو یا خدا جانتا ہے یا مصطفیٰ جانتا ہے۔ علماء کرام موجود نے، اسی طرح فرمایا اساں کسے نو اتنا علم ہی نہیں دیتا، فہم و فراست تے ادراک اتھو تک کوئی رسائی نہیں کر سکتا، اتھو تک پہنچ ہی نہیں سکتا جتھے جا کے شہید زندہ ہے۔ جیسی شان و شوکت دے نال، جیسی آن دے نال، جیسی عزت اور مرتبے دے نال، جتنے اعلیٰ مرتبے دے نال شہید زندہ ہے، اتنی کسی دی سوچ ہی نہیں، علم ہی نہیں، فہم و فراست ہی نہیں۔ انج کہہ لو کہ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ دا معنی اگر تھوڑا جا وسیع کران تے اس طرح بھی ہو سکتا ہے کہ اگر کوئی بندہ دنیا دے اندر اس حال میں چل پھر رہا ہے کہ او دے لوگ استقبال کرنے والے، ان لوگ چاہن والے، او دے پیران یا تلیاں تلے اپنے ہاتھ نچھاور کرنے والے، ہر پاسے او دے نال محبت کرنے والے لوگ نظر آؤندے نے، فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ دا معنی ہے کہ تو اس واسطے میرے رستے چ مرنا نہیں چاہتا، کٹنا نہیں چاہتا کہ کہیں اے دنیا دی زیب و زینت تے استقبال تے واہ تے بلے بلے تے داد اے رک نہ جائے۔ فرمایا نہیں، میرے رستے وچ کٹ کے آمیں گا تے تیرا استقبال میرے فرشتے کر دے ہوں، تیرا استقبال میرے فرشتے کرتے ہون گے۔ پھر اگر میرے رستے دے اندر اس واسطے مرن نو کسے دا دل نہیں کردا کہ میرا مکان بڑا خوبصورت ہے، میرا محل بڑا خوبصورت ہے، فرمایا نہیں، وَلَٰكِن لَا تَشْعُرُونَ دا معنی ہے، فرمایا جڑے محل تینوں اللہ نے جنت وچ عطا فرمانے نہیں، انہاں دی زیب و زینت تیری سوچ تو بار، تیرے علم اور فہم و فراست اور ادراک تو بار ہے۔ اور فرمایا کہ اگر اس واسطے کہ میری جوانی لٹ جائے گی، میں اگر کٹ جاواں گا میری زندگی ختم ہو جائے گی، فرمایا نہیں، وَلَٰكِن لَا تَشْعُرُونَ دا معنی یہ وے، فرمایا کہ تینوں میں اپنے رستے جنہوں کبھی موت نہیں آئے گی، فرمایا وہ زندگی عطا فرماواں گا، پھر جنہوں کبھی موت نہیں آئے گی۔ اگر جوانی تو کہ میرے اوپر شباب ہے، فرمایا او جوانی تینوں عطا فرماواں گا جنہوں کدی بڑھاپا نہیں آئے گا، او تندرستی عطا فرماواں گا جنہوں کدی بیماری نہیں آئے گی۔ فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، اتھو تک تیری سوچ نہیں جا سکتی جتھے جا کے شہید زندہ۔ ساڑھے ملک وچ ایک رواج بن گیا کہ جیڑا بندہ مرد ہے نا تو اپنی موت مرنا سے تیار ہی نہیں، جس طرح اسی مرنا تے سجدے چاہنے ہیں لیکن نماز پڑھن واسطے تیار نہیں، خواہش رکھنے ہیں کہ جب موت آوے تے سار سجدے وچ ہوئے تے نماز پڑھن دا تے طریقہ بھی نہیں آگا، تے سار سجدے کس طرح جائے گا۔ تو اس دور دے اندر کچھ لوگ تھڑے تے پارٹیاں، جناب اعلیٰ ساڈا شہید ہے جڑا دنیا تو چلا جائے جی ساڈا شہید ہے۔ میرے بھائی تیرے میرے آنکھیں تے شہید نہیں نہ بندا، شہید او ہوندا ہے جنہوں اللہ دا قرآن شہید آکھے، نبی دی زبان شہید آکھے۔ اور پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زبان طیب تو صرف نواسہ رسول دے بارے ہی نہیں فرمایا کہ میرا حسین شہید، فرمایا نہیں، میرا عمر بھی شہید ہوئے گا، اور فرمایا میرا عثمان بھی شہید ہوئے گا، میرا علی بھی شہید ہوئے گا، اور اسے زبان طیب نال ارشاد فرمایا میرا حسین بھی شہید ہوئے گا۔ اور آج کل ایک جملہ کیا جاندہ جی یہ علمی دور ہے، کیڑا دور ہے؟ علمی دور۔ میں اتنا تھوڑا جی اختلاف رکھنا، حضور قبلہ فخر السادات آپ دی نگاہ کرم کا صدقہ میں ایک بات عرض کرنا چاہنا، میرے بھائیوں اس تحصیل تے رہن والے ہو، اگر علمی دور ہوندہ، میں بڑے افسوس نال کہنا چاہنا، اگر علمی دور ہوندہ تے آج یزید دا نام احترام نہ لیا جانا، اگر علمی دور ہوندہ تے ختم نبوت تے ڈاکے لگنے سن، اگر علمی دور ہوندہ تے 14 اگست اس طرح منائی جانی سی،
جیڑی 30 لاکھ شہیداں دا خون لے کے سورج طلوع ہوندا ہے وہ اس طرح منایا جانا سی پاکستان کے اندر اگر اے علمی دور ہوندا. لیکن میں نے افسوس نال کیا جا رہا ہے کہ شاید لوگاں نے علم پتہ نہیں کس چیز دا نام رکھیا ہے. میرا تے ایمان تے عقیدہ ہے اگر اے علمی دور ہوندا تے ہر پاسے یا رسول اللہ دے نعرے بلند کیتے جان. اللہ اکبر. حق چاہیے زندہ باد زندہ باد مرد آباد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. اور کیا جا رہا جی علمی دور ہے. اور اگر علمی دور ہوندا تو حضور قبلہ عالم آپ تشریف فرمانے آپ دے کول کنے بندے روزانہ اے مسئلہ لے کے ہوندے نے کہ میری اولاد میری فرما بردار نہیں رہی. اگر علمی دور ہوندا تے اے مسائل دا سامنا ہونا سی جیڑے سانو اللہ رب العزت نے اپنے پاک کلام کے اندر واضح کر کے ارشاد فرمائے نے جنہاں دے اندر کوئی اختلاف نہیں. میرے بھائی اگر علمی دور ہوندا تے کیا بازار آباد تے مسجداں بے آباد ہونیاں سن. اگر علمی دور ہوندا تے مدارس بے آباد تے یونیورسٹیاں تے کالج آباد ہونے سن. خدا دی قسم ہے اگر علمی دور ہوندا تے ہر پاسے قرآن دی صدا دی آواز ہونی سی. اور رب العالمین دے اس قرآن دے سہارے دے نال اسی ہر مسائل نو سمجھیا ہے. کچھ مسائل ایسے نے کہ جنہاں نو قرآن نے اشارہ فرمایا ہے نص نے اشارہ فرمایا ہے پھر توجہ کیتی ہیں جدو وجود مصطفیٰ وال پھر ہر مسئلہ سمجھ آ گیا. قرآن نے فرمایا اقیموا الصلاۃ نماز ادا کرو. یا اللہ کس طرح کریے؟ فرمایا میرے محبوب وال تک لو. جس طرح محبوب دی نماز ہے اپنی نماز پوری کرو. قرآن نے فرمایا روزہ رکھو. کس طرح رکھیے؟ فرمایا جو میرے محبوب دا طریقہ ہے. قرآن نے فرمایا کہ اس طرح کرو. حضور نے کر کے دسیا ہے. قرآن نے فرمایا کم کرو. میرے نبی نے عمل کر کے دسیا ہے. آج تک اس مسئلے دی سمجھ نہیں سی آ رہی کہ قرآن کہندا ہے شہید زندہ نے جنازہ بھی پڑھیا جاندہ ہے. بیویاں بھی بیوہ ہو جاندیاں نے ہے بھی زندہ ہے. مسئلہ نہیں سمجھ آ رہا. بیویاں بیوہ بھی ہو گئیاں لیکن ہے بھی زندہ ہے. قرآن کہندا ہے زندہ ہے. وراثت تقسیم ہو گئی. قرآن کہندا ہے زندہ ہے. سب کچھ احکام جاری ہو گئے لیکن قرآن کہندا ہے زندہ ہے. ہن زندہ کس طرح ہے؟ یہ دسیا امام علی مقام نے نیزے دی نوک دے. فرمایا کہ پہلے دسیا گیا کہ زندہ ہے. زندہ کس طرح ہے؟ زندہ اس طرح ہے جس طرح کوفے دیاں گلیاں وچ میرے حسین نے قرآن دی تلاوت فرمائی. اور اس علمی دور دی بات کر رہے ہیں جی. اس علمی دور دے اندر ایک اور قباحت میں تواڈے سامنے رکھنا چاہنا اور میرا درد دل ہے میرا فرض منصبی ہے. اگر علمی دور ہوندا تے کہن والے اس طرح کہندے کہ معاذ اللہ دو شہزادیاں دی جنگ سی. دو شہزادے میدان جنگ وچ آئے. دوویں حفظ اقتدار واسطے آئے سن. ایک حفظ اقتدار حاصل کردہ کردہ دنیا تو چلا گیا. دوسرا تخت نشیں ہو گیا. خدا دی قسم اگر علمی دور ہوندا تے ایک گفتگو نہ ہوندی. میں کہا کیڑی زبان نال شہزادہ کہہ رہے ہیں میرے حسین دے مقابلے میں؟ کس زبان نال شہزادہ کہہ رہے ہیں جنہیں مسجد نبی دے اندر گھوڑے بنے، جنہیں مسجد نبی دے اندر اذاناں اور نمازاں بند کرائیاں، جنہیں حکومت دے اندر 40,000 تو زیادہ ولد الزنا بچے پیدا کیتے گئے. انہوں کہہ رہے ہیں کہ شہزادہ. میں کہ شہزادہ ایک ہی ہے جدی سواری رسول خدا سے. بلکہ میرا تے ایمان تے عقیدہ وے شہزادہ تے وہ یہ جس کا جھولا فرشتے جھولاتے رہے، جس کا جھولا فرشتے جھولاتے
ہے دے مقابلے دے اندر جدی امی فاطمہ زہرا ہوئے جدا بابا مرتضی ہوئے جدا نانا مصطفیٰ ہوئے جدیاں رگاں وچ خون رسول ہوئے جدا بھائی حسن ہوئے جدی سواری مصطفیٰ ہوئے جدا کھانا جنت وچوں جبریل لے کے آوے جدے کپڑے سی کے جبریل آ کے آنا خیات الحسنین میں کیا شہزادہ ہوئی ہے جس کا جھولا فرشتے جو گونج پہ جا نبی دے عاشق بیٹھے ہو سارے جس کا جھولا فرشتے جھولا ہیں لوریاں دے کے نوری سلاتے رہے لوریاں دے سلاتے رہے کندھوں پہ آقا جن کو بٹھاتے رہے جن کے کھانے جنتوں سے آتے رہے اس حسین ابن حیدر پہ اس حسین ابن کنو شہزادہ کہہ رہے ہیں میرے حسین دے مقابلے دے اندر کنو شہزادہ کہہ رہے ہیں اتنے پلیت نو شہزادہ کہہ رہے ہیں جنہیں مسجد نبی دی بے ادبی کی تھی مسجد نبی دی بے حرمتی کی تھی جیڑا آل رسول دا بے ادب تے گستاخ نکلیا آکھے جیو میں کیا نانا ایسی کوئی بات نہیں ایک کمپرومائز نہیں ہو سکتا شہزادہ اوئے جنہیں کن وچ اذان مصطفیٰ کریم نے دیتی سی شہزادہ تے ہوئی ہے جدے کن میں اذان مصطفیٰ کریم نے دیتی میں کہا جنہ دی محبت دے متعلق میرے نبی فرما گئے نے وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ مُؤْمِنًا فرمایا لوگ دعا کرتے ہیں یا اللہ جدو دنیا تو جائیے ایمان سلامت لے کے جائیے فرمایا اگر ایمان دی سلامتی چاندے ہو میری آل دے نال پیار کرے آجے میری آل نال محبت کرے دوسری خواہش ہر بندے دیئے کہ میں دنیا تو جاما تے میں بخشیا ہوا ہوا میرے گناہ معاف ہون اللہ دے نبی نے ارشاد فرمایا وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ مَغْفُورًا فرمایا ہر بندے دی خواہش ہے کہ دنیا تو جاما تے گناہ بخشے ہون میری آل دا پیار دل وچ توں وسا لیں تے گناہ خدا معاف فرما دے پھر ہر بندے دی خواہش ہے کہ میں نے شہادت ہی موت آوے فرمایا وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شَهِيدًا فرمایا میری آل دی محبت دل وچ توں بسا لے تین شہادت دا درجہ خود خدا عطا فرما دے رب کائنات نے جنہ دی محبت دا سن حکم فرمایا جنہ دی محبت دے انعام جاری فرمائے نے آج انہ دے متعلق زبانہ کھولیاں جا رہی ہیں پھر اس علمی دور دے اندر ایسیاں باتاں سن کے کلیجہ خدا دی قسمیں پھٹ جاندہ ہے اور دیواراں دے ہوتے گاڑیاں دے پیچھے مکاناں دیا چھتاں دے ایک جملہ لکھیا میں نوکر صحابہ دا گلتے بڑی سونی ہیں لیکن اس طرح نوکریاں مل دیاں نہیں جی میں تو لے رہے ہیں دیواراں تے لکھن نوکری حاصل ہو جاندی ہے گاڑیاں تے لکھ دیتا میں نوکر صحابہ تے کہ نوکری مل جاندی ہے اس طرح نوکری نہیں نوکری تے دنیا دی لین واسطے بڑے ڈاکومنٹس دی ضرورت ہے بہت ساری تعلیمات دی ضرورت ہے بہت ساری محنت تے مشقت دی ضرورت ہے تے تو رات نو ستا رہا سویرے لیٹ اٹھ کے تے لکھ دیتا ہے میں نوکر سے آباد اس طرح تے نوکریاں نہیں ملتیاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابی کا نجوم فبی ایہی مقتدیتم اہتدیتم فرمایا میرے سارے صحابہ ستارے نے بولو میرے سارے صحابہ ستارے نے فرمایا
فرمایا جدے نقشے قدم تے چلو گے ہدایت پا جاؤ گے. میں کہ میری صرف اتنی دعا دے تو تے نوکر صحابہ دا نعرہ لائے کہ میں نوکر صحابہ جاواں. کدی کتاباں تے اٹھا کے دیکھتے نو پتہ چلے صحابہ کدے نوکر تو تے نوکر صحابہ دے. لیکن دیکھتے صحیح نا صحابہ کدے نوکر نہیں صحابہ کدے در تے آل رسول دے در تے ہاتھ بن کے کھڑے نہیں. لیکن شرف اللہ نے اہل سنت و جماعت کو عطا فرمائے اور اللہ نے سانو عقیدہ عطا فرمائے. تاں جیسی کہنے ہاں نہیں جس دے دل دے اندر تے عشق صدیق ولی دا او بھی جاوے ایمانو خالی ہو جڑا دشمن عمر جریدہ او بھی جنت کدے نہ جاسی جنہوں نہیں پیار عثمان غنی دا پکا کافر ہو جڑا نہیں حبدار. یا حق آزم اوی یہ جملہ سارے کال مل کے آزم اوی او پکا کافر جڑا نہیں حبدار جڑا نہیں ہو جڑا نہیں جڑا نہیں ہو جڑا نہیں حبدار علی دا. ایک نو لے کے ایک نکرے چلے جائیے کوئی ایک نو لے کے میں کہ جے 1.25 لاکھ سے آبادی عظمت نو کسے سلام کیتا تو اہل سنت و جماعت حضور دے پہلے صحابی تو لے کے آخری صحابی حضرت طفیل تک اگر آپ انہاں دے قدمہ دی دھول نو اپنے سر دا تاج بنایا ہے تو مسلک حق اہل سنت و جماعت اور اللہ نے سانو شرف عطا فرمائے کہ خالق کائنات نے آل رسول دا پیار بھی تے آل رسول دے پیار دے نال اصحاب رسول دا پیار ازواج رسول دا پیار نبی پاک علیہ السلام دے خاندان مبارک دا پیار کہ اللہ نے سارے مقدرہ وچ فرمایا ہے. اور نال ہی خالق کائنات نے ساڈیاں ڈیوٹیاں لگائیاں نے ساڈی جو محفل ہی مکمل نہیں ہوندی جدے اندر اصحاب رسول دا ذکر نہ ہوئے آل رسول دا ذکر نہ ہوئے بلکہ سیدھے گلی گلی تے نگر نگر دے اندر لوگاں نوں دسنے اعلان کرنے لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت جیسا بھی دور آ جائے جیسے بھی لوگ آ جان جبے تے کبے تے دستاراں بڑے بڑے بہروپیے بن کے آ جان لیکن اس بات سے کمپرومائز نہیں ہو سکتا. بس عظمت آل نبی بھول نہ جانا گو عظمت آل نبی کہہ لو سارے مل کے لوگو عظمت آل نبی. فرمایا کہ آل رسول دا پیار اصحاب رسول دا پیار ازواج رسول دا پیار اللہ نے ساڈے مقدران فرمائے اور اس دور دی خرافات تو اللہ نے بچا کے سانو ایسے لوگاں دے نال منسوب فرما دیتا ہے نسبتاں عطا فرمائیاں نے جڑے رسول اللہ دے سچے غلام نے جڑے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے اور سچے غلام نے
اللہ نے سانو انہاں دیاں نسبتاں عطا فرمائیاں پھر جدوں بھی دو بندے آپس وچ لڑدے نا پاویں سگے بھائی کیوں نہیں یہ ہو ہی نہیں سکتا کہ دوویں حق تے ہو سکتا اگر ہو سکتا ہوئے تو پھر تے جنگ ہی نہ ہو پھر تے لڑائی نہ ہو پھر لڑائی کس بات دی ہمیشہ جدوں بھی دو بندے آپس میں جنگ کرن گے ایک ناحق ہوئے گا اور ایک بولو بولو ایک میرے منہ چو زبان نہیں کہ میں اے لفظ نواسہ رسول واسطے بولنا کہ معاذ اللہ نواسہ رسول حق دے نہیں سی میرے نبی صدیہ پہلے فرما گئے نے الحق مالیون والیون مال حق فرمایا قیامت تک حق ادھر ہوئے گا جدھر علی ہوئے گا اچھا بول اللہ یا رسول یا علی حق جاری ہے زندہ باد میرے نبی نے فرمایا کہ اگر فلاں میدان ہویا تے علی اگر ادھر ہویا تے حق مخالف ہو فرمایا نہیں جدھر علی ہوئے گا حق بھی بولو بولو ڈٹ کے جدھر علی ہوئے گا حق بھی جدھر حق ہوئے گا ادھر علی ہوئے گا حق اے دو پھر ایک حدیث سانو سن دیاں بوڑھے ہو گئے علماء کرام کو حضور قبلہ عالم دی بارگاہ دے اندر بیٹھ کے میں ایک بات کہنا چاہنا میرے نبی فرمایا جنہوں جدنال پیار ہے نا قیامت آل دن او دے نال ہی ہوئے یہ حدیث سنی ہے کئی باری تے میں کیا تو کاری یزید دیا تعریفاں میں نو بڑی خوشی ہے تینو یزید مبارک ہوئے میں نو حسین مبارک جے تینو وہی چنگا لگ جائے تے پھر تینو وہ مبارک ہوئے وہ دی محبت تینو اچھی لگ دیئے پھر ایک بات عرض کرنا چاہنا دو فوجی بارڈر تے کھڑے نے ایک ہندوستان دے بارڈر تے ایک پاکستان دے بارڈر تے دونوں دی نوکری ایک جیسی ڈیوٹی بولو بولو ڈیوٹی نوکری ایک جیسی ڈیوٹی ایک جیسی تنخواہ اور مراد ایک جیسیاں وہ بھی وطن دا محافظ ہے اے بھی وطن دا محافظ ہے اگر او مر جائے تے مردود ہے اے دنیا تو چلا جائے تے شہید ہے بھی سب کچھ ایک جیسا ہے بس میں انہیں اپنی بات نو فضائل نو کمپلیٹ کر کے آگے جا رہے ہیں لیکن توجہ فرمانا ہے بھی سب کچھ ایک جیسا ہے تنخواہ اور مراد ایک جیسیاں نے اور سارے معاملات ایک جیسے نے لیکن مرن وچ فرق ہے وہ مر جائے تے مردود ہے اور اے وطن دی خاطر شہید ہو جائے تے زندہ ہے اس واسطے کہ انہوں مصطفیٰ دی نسبت حاصل ہے انہوں آقا کریم علیہ السلام دی نسبت حاصل ہے پاہمیں وطن دا محافظ کھڑا ہے پھر بھی نسبت دی وجہ تو انہوں اللہ نے شہادت دا مرتبہ عطا فرمایا ہے نسبت دی وجہ تو خالق کائنات نے انہوں مرن تو بعد بھی پاکیزہ زندگی عطا فرمائی ہے میں کیا جڑا وطن دا محافظ ہوئے وہ دنیا تو چلا جائے تے وہ تے شہید ہے تے زندہ بھی ہے پھر میں کہوں نہ کما نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں تو چہروں پہ میرے آقا دیاں نسبتاں والیاں نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز میں
کیا مصطفیٰ کریم دا کلمہ پڑھن والا وطن دا محافظ وطن دی حفاظت کردہ اگر دنیا تو چلا جائے شہادت دی موت ہے او دے نال ہی مخالف بارڈر تے کھڑا ہون والا اونی ڈیوٹی تے نوکری کرنے والا اگر دنیا تو چلا جائے تے مردود ہے کوئی مراد تو دے واسطے قبر و حشر دے اندر نہیں اے دے واسطے سب کو دے اگر ایسے نظر دے نال میرے حسین وال تک تے میرے آقا حسین کا دے واسطے جان دیتی ہے اس واسطے نہیں اکھے جی حق سے اقتدار میں کیا نانا زبان نو لگام دے اور ایسی بات نہ کر وہ تھوکتے ہیں نہیں دے سکندری پر بستر لگا ہوا ہے جنہیں کا تیری گلی میں اور اسی الحمدللہ مسلک کے حق اہل سنت و جماعت حنفیاں کیاں بولو چار مسلک نے حنفی شافی اور مالکی اور حنبلی سانو اللہ نے جڑی نسبت عطا فرمائی وہ حنفی ہے یہ اللہ دے رسول دا کرم اور فضل ہے سوال کیتا جاندہ ہے کہ جب کہ تسی حنفی ہو تو پھر تو آڈے مسلک دے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ نے جب آپ یزید دے مسئلے خاموش نے تو تسی کیوں بول دے سوال تے بندہ ہے نا جب اسی انہیں تقلید جو کر رہے ہیں ہر مسئلے چ انہوں دی رہنمائی حاصل کر رہے ہیں تو پھر سوال کیتا جاندہ ہے کہ امام اعظم ابو حنیفہ یزید دے متعلق خاموش نے سکوت اختیار فرمایا ہے تسی بھی سکوت کر جاؤ خاموش ہو جاؤ میں کیا بات ہے بات تے واقعی تیری ٹھیک ہے لیکن بات ادھی ہے پوری بات کر مطلب کی میں کہ میرے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ نے دو مسئلے فتویٰ جاری نہیں فرمایا ایک اس ملعون دے متعلق فتویٰ جاری نہیں فرمایا جڑا معاذ اللہ مانل زنا کاری کر دے او دے تے ہاتھ نہیں لگائی او دے تے فتویٰ بیان نہیں فرمایا ایک یزید دے متعلق فتویٰ بیان نہیں فرمایا او دے تے بھی سکوت اختیار فرمایا اے دے تے بھی سکوت اختیار فرمایا میں کھو دی وجہ ہے میرے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس واسطے اس ملعون دے اتے فتویٰ جاری نہیں فرمایا جڑا مانل زنا کاری کرتا ہے فرمایا سے فعل حرام تو بعد پاک نہیں ہو سکتا کیونکہ فتویٰ عہدے تے دیتا جاندا ہے جڑا توبہ کرن تو بعد پاک ہو جائے ہاتھ لگن تو بعد پاک ہو جائے فرمایا جڑا ایسا عمل کرے او تے اس فعل حرام تو بعد پاک نہیں ہو سکتا اسی طرح قتل حسین تو بعد یزید بھی پاک نہیں ہو سکتا یا رسول اللہ اکبر زندہ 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 میرے آقا کریم نے فرمایا تین چیزاں دنیا دے اندر ایسیاں نے جڑیاں اللہ نے صرف جناب علی نو دتیاں نے عرض کی دی یا نبی اللہ تہانوں فرمایا نہیں وہ چیزاں منوں ہی نہیں ملیاں وہ جناب علی نو صرف ملیاں نے عرض کی دی یا نبی اللہ کیڑیاں تین منفرد چیزاں نے جڑیاں صرف جناب علی نو دتیاں گئیاں نے فرمایا سب تو پہلی چیز سن لو یا نبی اللہ کی ہے فرمایا جڑا سسر اللہ نے علی نو عطا فرمایا اس شان دا سسر اللہ نے مینوں ہی عطا نہیں میری مرضی دی سبحان اللہ نہیں ہے ذرا سینے دا زور لا کے کہہ دے سبحان اللہ جس شان دا سسر اللہ نے جناب علی نو عطا فرمایا اس شان دا سسر اللہ نے مینوں ہی عطا نہیں فرمایا 11 ازواج مطہرات نے کسی ایک دا بھی باپ نبی نہیں تے جناب علی دا سسر صرف نبی نہیں بلکہ نبیاں دا سردار نبی ہے
نبی اللہ دیکھ چیز ہو گئی جڑی اللہ نے جناب علی نو عطا فرمائی ہے منفرد کائنات کے اندر کسے نو عطا نہیں فرمائی اور کیڑی ایسی چیز ہے جناب علی المرتضی کرم اللہ وجہ الکریم دا متعلق میرے نبی نے فرمایا دوسری چیز سن لو فرمایا جس شان دی بیوی اللہ نے جناب علی نو عطا فرمائی ہے اس شان دی بیوی کائنات وچ کسے نو عطا نہیں فرمائی گئی فرمایا علی دی بیوی جنتی عورتاں دی سردار ہے پھر عرض کیتی کہ یا نبی اللہ تیسری کیڑی چیز ہے فرمایا تیسری چیز ہوئے میں تو دسنا جانا وا یا نبی اللہ کی فرمایا جس شان دے پتر اللہ نے جناب علی نو عطا فرمائے نے اس شان دے پتر اللہ نے کسے نو کائنات وچ عطا ہی نہیں فرمائے الحسن والحسین سید الشباب اہل الجنہ فرمایا میرے دوویں نواسے جنتی جواناں دے سردار نے جدوں میرے نبی نے نام مبارک رکھے ایک دا نام حسن رکھیا ایک دا نام حسین رکھیا عرب دے بدواں نے منہ چونگنا پا لیاں انہاں کیا بڑے بڑے لوگاں نے نا رکھے نے پر اے نا کسے نہیں رکھیا اے نا کتھوں آئے نے حسن کتھوں دا نا ہے حسین کتھوں دا نا ہے میرے نبی فرمایا ایتے قانون ہے جتوں دی مخلوق ہوئے نام بھی اتھوں دے رکھے جاندے نے یا نبی اللہ نام کتوں آئے نے فرمایا ان الحسن والحسین اسمان فی الجنہ میرے دعا نواسیاں دے نام جنت وچوں آئے فرمایا میرے دعا نواسیاں دے نام اسمان فی الجنہ فرمایا اے دوویں نامیں جنتی نے بولو دوویں نامیں اے دوویں نامے جنتی نہیں اے جنت وچوں آئے نہیں میرے شہزادے جنتی مخلوق وچوں آئے میرے شہزادے جنتی مخلوق وچوں آئے فرمائے نہ دے نامے بھی جنتی نہیں پھر میں کیا کرسی تے اقتدار دی گل کرنا ہے آج کدوں جنگ ختم ہو گئی ہے کرسیاں دی جنگ تے آج بھی لڑی جا رہی ہے لیکن کرسیاں دی خاطر علی اصغر ورگے لال تے نہیں دیتے جاندے کرسیاں دی خاطر علی اکبر ورگے کڑیل جوان تے نہیں دیتے جاندے کرسیاں دی خاطر وفاد علمدار عباس علمدار جیسے ویر تے 32 سالاں دا جوان تے نہیں قربان کیتا جاندا میں کیا نانا انہاں دا کوئی مشن نہیں دنیا تے حبس اقتدار بالکل انہاں دے قدماں دی دھول تو بھی نیچے وے اس چیز دا کوئی مشن نہیں سی بس مشن ہی کوئی سی بس مشن تے اسی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں آقا حسین ایک دن اپنی پیاری بیٹی سیدہ پاک کے دروازے دے اگوں گزر رہے نے حضرت بلال حبشی فرماتے ہیں میں حضور دے پیچھے پیچھے میرے آقا کریم علیہ السلام دے کنہ چرون دی آواز آئی ہے میرے آقا سیدہ پاک دے دروازے کے اندر داخل ہو گئے نے منوں بھی فرمایا بلال تم بھی اندر آ جا میں بھی آپ دے پیچھے پیچھے حضور نے فرمایا بیٹی فاطمہ عرض کیتی ابو جی حکم ہوئے فرمایا بیٹی کون پیار ہوندا ہے عرض کی تھی ابو جی حسین رو رہے آئے فرمایا میری بیٹی حسین رون نہ دیا کر ابو جی بچے نے کدی روندے نے کدی ہستے نے میرے نبی فرمایا نہیں نہیں میرے حسین رون نہیں دینا عرض کی تھی ابو جی وجہ کی ہے فرمایا جدوں حسین روندے ہیں ادھر نبیاں دا سردار بھی روندے جدو حسین روندا ہے تے نبیاں دا سردار روندا ہے میرے نبی دا فرمان ہے جدو کربلا دے میدان دے اندر علی اصغر دے حلق وچ تیر لگا سی تے میرے حسین کنا کو روئے ہو اگر اس وقت میرے آقا حسین روئے سن تے پھر پیغمبر خدا کنا کو روئے سن جس وقت جوان علی اکبر دا لاشا تپتی ریت تے گری ہے اس وقت میرے حسین کنا کو روئے سن اگر حسین اتنا غم زدہ ہو کے روئے سن تے پھر میرے آقا لجپال اپنے روزہ انور وچ کنا کو روئے ہو
تے پھر میں کیا انہا صدا کے انہا رلا کے پھر بھی تو محب آل بیت محب صحابہ محب آل رسول بننا میں کیا نہیں ہو سکتا. ایک ہی بات رہنی ہے نبی پاک دی غلامی میں جا جا حضور علیہ السلام دی غلامی میں جا گئے یزیدیت نو مردہ باد نعرہ لا گئے حسینیت نو زندہ باد نعرہ لا کے حضور دی غلامہ دی لسٹ میں جا جا آکھے جی کرسی میں کیا نہیں ایک کوئی مشن سی ایک ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پمیں چوک حسین دیا جی پر زندہ نانے دا اسلام رہ جائے. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں. میرے آقا حسین کا دے واسطے گئے نے فرمایا میں جا رہا ہوں اس لیے کہ دنیا میں وفا کا نام رہ جائے. میں جا رہا ہوں اس لیے کہ دنیا میں وفا کا نام رہ جائے. میرا کچھ رہے یا نہ رہے پر زندہ اسلام رہ جائے. اس ویلے میرے آقا کریم نے تیاری فرمائی ہے فرمایا سب تیار ہو جاؤ. میں اختصار نہ عرض کرنا چاہنا سب تیار ہو رہے ہیں. سیدہ زینب اجازت لے کے آ گئی نے حضرت اونو محمد تیار ہو رہے ہیں حضرت قاسم تیار ہو رہے ہیں شہزادہ علی اکبر تیار ہو رہے ہیں عباس علمدار تیار ہو رہے ہیں سب تیار ہو رہے ہیں. سیدہ سغرا عرض کر دیا نے ابو جی میں بھی نال جاواں گی. فرمایا بیٹی تسی نہیں جاؤ گیاں میرے نانا دی شریعت دا مسئلہ وے شوہر بیمار ہوئے تے بیوی چھوڑ کے نہ جاوے. فرمایا بیٹی تیرا شوہر بیمار ہے اپنے شوہر دی خدمت واسطے رہ جاؤ بیٹی اتھے رک جاؤ تو انہوں اجازت نہیں دے مانگا. القصہ مختصر کی ننہ جا قافلہ میرے آقا دے روضہ انور تے سلام کیتا ہوئے سلام کر کے اپنی امی زہرہ دی قبر تے حاضر ہوئے نے. پھر سلام عرض کرن تو بعد مقام ذوالحلیفہ تے قافلہ پہنچے آوے مقام ذوالحلیفہ تے پہنچے نے. سیدہ سغرا نال نال نے جس ویلے مقام ذوالحلیفہ دے میرے امام نے نظر کرم فرمائی ہے فرمایا بیٹی سغرا عرض کی دی ابو جی حکم ہوئے فرمایا بیٹی واپس چلیاں جاؤ. ابو جی میں کمیں رمانگی علی اکبر تو بغیر ابو جی کمیں رمانگی اپنے ویر علی اصغر تو بغیر ابو جی کمیں رمانگی میں اونو محمد تو بغیر ابو جی کمیں رمانگی میں اپنے چاچو عباس تو بغیر ابو جی میں کمیں رمانگی تہاڈی محبت تو بغیر. میرے امام نے فرمایا بیٹی میرا فیصلہ ٹالے تو انہوں اتھے رہنا ہوئے گا. عرض کی تھی ابو جی پھر ایک بات عرض کرنی ہے. فرمایا بیٹی کی گل ہے. عرض کی تھی ابو جی دسو مینوں کدوں لین آو گے میرے نال وعدہ کرو. میرے امام نے فرمایا بیٹی میں وعدہ نہیں کرانگا تاریخ دانا نے لکھیا ہوئے. سیدہ عرض کر دیا نے ابو جی کیوں نہیں کرو گے. فرمایا بیٹی میں تے اس وعدے تو پہلا بہت بڑا وعدہ اپنے نانا جان نال کیتا ہویا نبھان جا رہے ہیں. ابو جی پھر کون ہوئے جڑا میرے نال وعدہ کرے. فرمایا بیٹا علی اکبر. عرض کی تھی ابو جی حکم ہوئے. فرمایا اپنی ہمشیر نال وعدہ کر لو. سید علی اکبر عرض کر دینے ابو جی کنہ کو وعدہ کرا. فرمایا بیٹا ایک مہینے دا وعدہ کر لو. سید علی اکبر ایک مہینے دا وعدہ کر دینے بے مقام ذوالحلیفہ تو جس ویلے سیدان دا قافلہ ٹریا وے حضرت سیدہ سغرا دیاں کانجاں سوا دیاں لڑیاں نے اس بہن دی کی زندگی جدے ویر بچھڑ چلے نے اس بہن دی کی زندگی جدے بھائی بچھڑ چلے نے. میرے آقا حسین آپ سواری تے سوار ہوئے نے منزل دور تے اوکھے پینڈے لوکو منزل دور تے اوکھے پینڈے تے چکیاں سید مہاراں منزل دور تے اوکھے پینڈے تے چکیاں سید مہاراں وچ دروازے بی بی سغرا کر دی رہی پکاراں. اکھاں دے سامنے ویر جدا ہو رہے نے.
سید علی اکبر جنہاں پیراں تے کھلو کے وعدہ کیتا وے سیدہ سغرا انہاں پیراں دے نشاناں نو محفوظ کر لیا وے آواز دیندیاں نے بھائی جان میں انہاں پیراں دے نشاناں تے آ کے کھلو کے تہاڈا انتظار کراں گی میرا ویر مینو لین آوے گا ایک دن تیز ہوا چلی تے پیراں دے نشان مٹ گئے جدوں نشان مٹے نے تے سیدہ رو کے کہندیاں نے وے ویرا جویں پیراں دے نشان مٹ گئے نے کدھرے میریاں امیداں بھی نہ مٹ جان سیداں دا قافلہ جس ویلے مکہ المکرمہ پہنچیا وے 8 ذی الحج لوگاں نے حج دے احرام بننے ہوئے نے میرے آقا حسین دے قاتل اس ویلے حکم بن مروان دے حکم دے نال بیت اللہ دے غلاف دے پیچھے چھپ چکے نے ہتھاں وی تلواراں نے میرے آقا حسین نو خبر ہے کہ میرے قاتل صحن کعبہ دے اندر پہنچ چکے نے فرمایا نہیں میں اپنا خون ایتھے گرن نہیں دیاں گا میرے نانا فرمایا سی جتھے میرا نواسا شہید ہوئے گا میدان دا نام کربلا ہونا ہے بیت اللہ شریف دا غلاف پھڑ گئے فرمایا لے بیت اللہ تیرا اللہ تے اللہ دا رسول محافظ ہے حسین جا رہا وے میرے آقا حسین نکلے نے اپنا ننا جا قافلہ لے گئے اور میرے آقا حسین اپنے نانا دی امت نو سبق دیتا وے فرمایا میرے نانا دی امت یاد رکھو جدو دین دے اتے یزیدیت دا غلبہ ہو رہا ہوئے جدو دین دے اتے یزیدیت دے غلبے دا خطرہ ہوئے پھر بیت اللہ دے طواف دے چکر جنے پہ جانا پھر لمبیاں تسبیحاں تے لمبے سجدے نہیں کرنے پھر ہر مصلی چھوڑ کے کربلا سے جا کے یزیدیت کے مقابلے جو حسینی کردار ادا زندہ مردہ یہ سبق دیتا اپنے نانا دی امت نے فرمایا جدو دین دے اتے یزیدیت دے غلبے دا خطرہ ہوئے پھر صوفی نہ بن جائے کہ اسی ذرا تسبیح پوری کر لئیے بیت اللہ دا طواف پورا کر لئیے حج عمرہ پورا کر لئیے فرمایا نہیں پھر سب کو چھڑ کے حسین دی مشن ہے کہ یزیدیت دے مقابلے کھڑے ہو گئے پھر شہادت نو اپنا دوست بنانا ہے پھر شہادت دے نال دل لگانا ہے پھر جس ویلے قافلہ میدان کربلا دے اندر پہنچے آوے شام دا وقت میرے امام علی مقام نے مٹی پکڑی سنگی بچوں اوہی خوشبو آئی ہے جو نانا جان نے فرمائی سی فرمایا پتہ چل جاوے کچھ دسن والا ہووے کیڑا میدان ہے ایک نوجوان بچہ کولوں گزر رہا وے میرے آقا امام علی مقام نے فرمایا بیٹا اس مقام دا نام کی ہے عرض کی تھی پردیسیو ایدہ نام مقام نینوا ہے جس ویلے نینوا دی آواز آئی ہے میرے آقا رک گئے نے پھر مٹی سنگی ہے فرمایا خوشبو تے کربلا والی ہے لیکن بچہ کہہ رہے مقام دا نام نینوا ہے ایک عمر رسیدہ بزرگ اوپروں آ گئے نے میرے آقا حسین لجپال نے فرمایا بابا جی دسو تسی پرانے اتھوں دے رہن والے ہو فرمایا پردیسیوں میں اتھوں دا رہن والا ہاں فرمایا دسو اس مقام دا نام کی ہے بابا جی تاریخ پڑھے ہوئے سن واقعات نو جان دے سن اے ہوئی مقتل حسین ہے حسین دی مقتل گائے ہوئی ہوئے گی نبی دی آل دیاں لاشاں ایتھے گرن گیاں بابا جی پوچھ دینے پردیسیوں پہلوں دسو تسی کتھوں آئے ہو تسی کون ہو میرے آقا حسین فرمایا بابا سی نبی دی اولاداں آلے نبی اولاد علیاں مدینے دے سیداں اسی سید زادے ہیں اکھاں چوں آنسو آگے رو کے کہندہ بابا عرض کردہ پردیسیوں سید زادے آج کل اس مقام نو نینوا آکھیا جاندہ ہے لیکن ایدہ اصل نام کربلا ہے جدوں کربلا دا نام آیا وے سید زادیاں دے جسم سے کب کبھی تاری ہو گئی ہے ایتھے لاشاں گرنیاں نے علی اصغر ایتھے تڑبے گا علی اکبر دی لاش ایتھے گرے گی عباس دے بازو ایتھے قلم کیتے جان گے
میرے حسین اتنے شہید ہون گے جسم سے کب کبھی داری ہے میرے آقا حسین فرمائے خیمے لا لو اے ہوئی حسین دی آخری آرام گاوے جس ویلے خیمے لگ گئے نے 2 محرم نو خیمے نصب ہو گئے نے 3 محرم نو مذاکرات شروع ہو گئے نے آواز آؤں دی حسین بیعت کر لو ورنہ بچے یتیم کر دیتے جان گے بیویاں بیوہ کر دیتیاں جان گیاں تباہی مسلط کر دیتی جائے گی فرمایا بیویاں بیوہ کرا لانگا سب کچھ ہو جاوے بچے یتیم کرا دیاں گا پر نانے دا دین یتیم نہیں ہون دے مانگا نانے دا دین یتیم نہیں ہون دے آگا آواز آئی حسین ڈر جاؤ تسی ڈر دے نہیں بھائی ظلم تے جبر میرے کولے فرمایا ظلم تے جبر تیرے کولے امی زہرہ دا صبر میرے کولے آواز آئی حسین ڈر جاؤ تخت و تاج میرے کولے فرمایا تخت تے تاج تے تلوار تیرے کولے نانے دی دستار میرے آواز آئی حسین ڈر جاؤ اس واسطے کہ ظلم و جبر تے میرے کولے تخت و تاج تے حکمرانی میرے کولے فرمائے عارضی حکمرانی تیرے کولے جنت دی حکمرانی میرے پھر آواز آئی حسین ڈر جاؤ اس ویلے تخت و تاج تے حکومت میرے کولے فرمائے عارضی حکومت تیرے کولے نانے دا مسلح میرے کٹ گیا سید کمپرومائز نہ ہو سکیا جس ویلے 7 محرم آیا وے پانی بند کر دیتا گیا وے 8 محرم نو پانی باندھے 9 نو پانی باندھے 10ویں دا سورج طلوع ہویا وے میرے امام طویل خطبہ ارشاد فرمایا کوفیو پہچانو میں کونہ فرمایا پہچانو میں کون میں اوماں جدی امی فاطمہ زہرا جے جدہ بابا مرتضیٰ جے جدہ نانا مصطفیٰ جے فرمایا پہچانو میں کون جنہ تے درود پڑھنا توڑے تے فرض جنہ دے نانے دا نام ازانہ چلائیں دے ہو میں تو آنڈا بلایا ہویا مہمانا ہر پاسے سناٹا چھا گیا وے ایک جوان بار آیا اور جدہ نامے قدمہ دے سر رکھیا وے عرض کی دیا کا کریم خاندان دا چشموں چرا گئے پچھلی دی معافی فرمایا آج بھی ساڑھے سینے لگ جا رب تیرے پچھلے گناہ معاف کر دے بس پھر کدی ہر قربان ہو رہنے کدی وہب بن قلبی قربان ہو رہنے کدی حبیب ابن مظاہر قربان ہو رہنے کدی عباس تے بازو قلم ہو رہنے پر 3 دن دے ترہائے سید لوگو 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانہ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ایک تو بعد دوسرا قربان ہو رہا وے دوسرے تو بعد تیسرا قربان ہو رہا وے آخر سب قربان ہو رہے ہیں خیمے دے اندر آواز آئی ہے آقا ذرا خیمے دے اندر تشریف لے آنا ایک کدہ خیمہ میں سیدہ شہربانوں دا خیمہ میں میرے آقا خیمے دے اندر چلے گئے نے شہربانوں ادب نل کھڑیاں ہو گئیاں نے عرض کر دیا نے آقا میں ایک عرض کرنی ہے فرمایا شہربانوں کی گالے عرض کی دی آقا ویکو اپنے پتر دا حال ویکو شہدادہ علی اصغر دا حال ویکو سیدہ سکینہ جھولی وچ لے کے لوریاں دے رہیاں نے نالے اپنے ویر نو چپ کرا رہیاں نے عرض کی دی آقا اگر ایک کٹ پانی دا ہوئے میرے پتر نو زندگی مل جائے گی میرے پتر نو حیاتی مل جائے گی میرے امام نے فرمایا شہربانو اگر کسے نو ترس آنا ہوندا آنا محمد دے آ جاندہ قاسم دے ترس آ جاندہ تے علی اکبر دے ترس آ جاندہ عرض کی دیا کہ نہیں کوئی نہیں کسے نو ترس آندا تے نہ آوے ہو سکتا ہے اگر خولی تے شمر عمر بن سعد پانی نہیں دین دے تے کوئی گل نہیں کسی اولاد والے نو ترس آ جائے 9 لاکھ فوج یزیدی فوج دی تعداد کی ہے تے کربلا دے شہید کنے کلکولیٹر کدی لگا کے ویکھیا ایک ایک دے حصے 12.5 ہزار ہوں ذرا 9 لاکھ نو
72 ਤੇ ਤਕਸੀਮ ਕਰਕੇ ਦੇਖ ਲੈਣਾ, ਇੱਕ ਇੱਕ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 12,500 ਹੈ। अर्ज की दिया का किसे औलाद वाले नु तरस आ जाएगा। फरमाए इमामी हुज्जत कर होना वा इन करके नन्हे शहजादे उठाया वे खैमे च बाहर निकले ने। सैयदा फिर आवाज दी आका जरा एक बारी खैमे वाला आया जे। फरमाया हुण की गल है। अर्ज की दी आका करम लो दे थपेड़े आ रहे ने, मेरे पुत्र नु तंग ना करन, मैं मां वां, पुत्रां दा दर्द मावां नु ज्यादा हुंदा वे। आका कंबल ले जावो, नन्हे पुत्र नु कंबल दे अंदर लपेट लवो। जिस वेले कंबल के अंदर लपेटे आवे मैदान वाल टुरे ने, तकदीर कह रही है किनू गरम लो तो बचा रहे हो, जिला लाशा तपदियां रेतां ते रुलेगा, बचा रहे हो जिदा लाशा तपदियां रेतां ते रुल जावेगा। मेरे आका हुसैन फरमाया शहरबानो तेरी मर्जी है। जिस वेले फिर जिस वेले कंबल लपेट गए करबला दे मैदान में पहुंचे ने, दूरों कूफी देख रहे ने, यजीदी देख रहे ने, आवाज आउंदी है लगदा हुसैन कुरान लेके आ गया वे। अगर कुरान ते सुलह हो जाए, हुसैन यजीद दी बैत कबूल कर लवे ते फाबेहा, अगर बैत कबूल ना करे, शरत मंजूर ना करे ते माज़अल्लाह तीरा नाल उड़ा दी जाएगी हर चीज। मैं कहना हुसैन तेरे पुत्र दी अजमत नू सलाम होवे, जिदा नक्शा कुरान नजर आ रहा है, जिदा नक्शा कुरान नजर आ रहा वे। नन्ना पुत्र लैके जिस वेले कूफियां दे सामने तशरीफ ले आए ने, फरमाया कि तुहाडी मुखालफत मुताबिकत मेरे नाल है, मेरे पुत्र नाल ते कोई नहीं। ये ते 6 महीने दी उम्र शरीफ है। तवील खुतबा इरशाद फरमान के बाद कूफी ला यूफी खामोश हो गए ने, सन्नाटा छा गया वे। अमर बिन साद मलून आवाज देंदा पिया, हुरमला तू बड़ा निशानेबाज है, जरा एक निशाना मार, अली असगर जाना ना पाए, हुसैन दा पुत्र जाना ना पाए। हुरमल ने निशाना केड़ा मारे, तारीख दियां किताबां उठा के देखो, तारीख दाना ने लिखा है अरब दियां जंगां दे अंदर जेड़ा घोड़ियां नू तीर मारिया जांदा सी, अली असगर वास्ते वो तीर कमान दे अंदर फिट करदा पिया। जिस वेले निशाना तक निशाना मारिया वे, निशाना खता हो गया वे, फिर दूसरा निशाना लगाया वे, वो भी खता हो गया वे। मलून इब्ने साद कहंदा है तेरा निशाना कदी खता नहीं होया, हुण निशाने खता हो रहे ने। हुरमल बेईमान कहंदा मैं तेनू की दसां, जदों निशाना लाण लगना ओ खैमिया दी ओट विच 2 नन्हे नन्हे हथ बाहर आ जांदे ने, आवाज आउंदी है मेरा वीर बेकसूरी। फिर जिस वेले तीसरा तीर लगाया वे, कमान विचों तीर निकलिया जेड़ा अली असगर दे हलक तो पार हो गया वे। जिस वेले अली असगर दे हलक तो तीर पार होया वे, बाप दी गोद विच पुत्र तड़पिया वे। नहीं सिर्फ पुत्र नहीं तड़पिया, बाप दा दिल लरज गया वे, जमीन ते जलजला आ गया वे, आसमान ते हूरों गिलमान दियां चीखां निकल गईयां ने, रोज़ा रसूल नू जुम्बश आ गई है। मेरे आका हुसैन ने अज करके जिस वेले तीर वापस खिंचिया है, फरमाया हुरमला अपना तीर वेख ते मेरा सगीर वेख। जा हुरमला बेईमाना क्या मारिया तीर सगीर ताई। रोंदे हुसैन खैमिया वाल मुड़ पे, नाले खिचदे हलक तो तीर ताई। मेरे इमाम दे पुत्र दा रूह परवाज कर गया वे। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। नन्ना जा लाशा ले गए। जिस वेले खैमे दे अंदर पहुंचे ने, सैयदा सकीना झोली बिछा दी है। अर्ज करदियां ने अबू जी मेरे वीर नू पानी मिल गया है। फरमाया मेरी बेटी तेरा वीर हो देखो सर तो पानी पीन चला गया है। बस लोगों इस सदमे नू मैं किस तरह बयान करा। फट गए जिगर पहाड़ा दे, फट गए
پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا اصغر دے نازک حلقوں جدو نکلیا خون فوارا تے ننی جہی قبر کھود کے آپ حضرت دفنا دیتا ننی جہی قبر کھود کے آپ حضرت دفنا دیتا لے مالکا کچھ نہیں رکھیا کول دامن چاڑ حسین بخا دیتا جدو سب قربان ہو گئے نے ہر پاسے لاشاں نظر آ رہی نے میرے امام نے پھر خود تیاری فرمائی ہے میرے امام خیمے دے اندر گئے نے اکیدہ خیمہ سید السجاد امام زین العابدین دا خیمہ میں ویکھیا تے بخار دے نال بے ہوشی دے دورے آ رہے نے میرے امام نے اپنے پتر دا سر انور گود وچ رکھیا وے پتر نال پیار فرمایا وے تھوڑی دیر تو بعد ہوش وچ آئے نے ویکھیا تے ابو دی گود وچ پتر دا سر انور عرض کیتی ابو جی ہن میری واری ہے سارے شہید ہو گئے نے جی ہن میں جاواں گا میرے امام فرمایا بیٹا تینوں اجازت نہیں دیواں گا عرض کیتی ابو جی کیوں فرمایا بیٹا تو میرا مسند نشین بنے گا تو میرا جان نشین ہوے گا فرمایا عرض کیتی ابو جی سب شہید ہو گئے نے فرمایا بیٹا تو میرا مسند نشین ہوے گا عرض کیتی ابو جی پھر کوئی وصیت نصیحت کرنی ہوے فرمایا بیٹا وصیتاں دو ہی نے عرض کیتی ابو جی کی فرمایا بیٹا نانے دی شریعت دا خیال رکھنا ہے نالے صبر دا دامن نہیں چھڑنا تیرے نال تیری امی ہوئے گی تیری پھپھو ہونگیاں بیٹا ذرا انہاں دے پردے دا خیال رکھی تیری ہمشیر ہوئے گی عرض کیتی ابو جی میرا تے جی جاندا سی جویں علی اکبر شہید ہویا وے جویں علی اصغر نانے دے دین تو قربان ہویا وے جویں چاچو عباس شہید ہوئے نے ابو جی میں بھی جاندا فرمایا بیٹا نہیں تیرے تو نسل حسین چلے گی میرے آقا اس خیمے چو نکلے نے ایک خیمے دے اندر تشریف لینے کدا خیمہ میں ثانی زہرا سیدہ زینب دا خیمہ میں خیمے دے اندر قدم رکھے آوے ویر دے استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے عرض کر دیاں نے آؤ بھائی جان کی میں آئے ہو فرمایا زینب رج کے بیکھ لو اپنے ویر نو پھر تو آنو توڑا ویر نظر نہیں آئے گا عرض کی تھی بھائی جان اس پین دی کی زندگی جدہ ویر بچھڑ چلے آوے فرمایا زینب ایک پاسے نانے دا دینی ایک پاسے ویری مرضی کر لو عرض کی تھی بھائی جان ہے تے تسی بھی پیارے ہو پر تواڈے نال ود نانے دا دین پیارا وے میں کون نہیں ہاں تانوں روکن والی لیکن بھائی جان تواڈے جان تو بعد میرا ویر کوئی نہیں ہوے گا بس پھر کوفے دے بازار ہون گے دمشق دیاں گلیاں ہون گیاں یزید دا دربار ہوے گا بے ویرہ تیری پین وچ کھلوتی ہوے گی بے علی دیا لال میں میرے واسطے دعا کر جا میرے پائے سبات رو لگزش نایا بے میرے واسطے میرے ویرہ دعا کر جا بڑیاں بڑیاں پینا ہون گیاں پر انج ویر نو کوئی نہ ٹورے گی جی میں میرے حسین دی پین نے ٹورے آئے پھر ایک خیمے دے اندر میرے آقا نے قدم رکھے آوے سیدہ شہر بانو ہاتھ بن کے کھڑیاں ہو گئیاں نے ادب نال عرض کر دیاں نے آقا کوئی بولے آ چالے آ معاف کریو آقا میاں تے بیوی دی زندگی بڑی بے تکلیفانہ زندگی ہندی ہے آقا وقت نال کھانا نہ پیش کر سکی ہوواں وقت نال پانی نہ پیش کر سکی ہوواں آقا کو خدمت وچ کمی رہ گئی ہوے مینوں معاف کر دینا میرے آقا حسین فرمایا شہر بانو تینوں ایک وار معافی نہیں تینوں
بار بار معافی ہے، تینوں لکھ وار معافی ہے، کیونکہ تو ہے ہی قابل معافی ہے۔ اس بیوی دی کی زندگی جدا سہاگ لٹیا جا رہا ہوئے، عرض کی دیا کا پھر سہاگ بھی تیرے جیسا ہوئے، جدی امی فاطمہ تو زہرہ ہوئے، جدا بابا مرتضی ہوئے، جدا نانا مصطفیٰ ہوئے، جدے کپڑے سی کے جبریل لے آوے، جدے واسطے کھانے جنت وچیون، جدی امی تطہیر دی وارث ہوئے۔ فرمایا شہر بانو گفتگو دا ٹائم نہیں، بس آخری سلام کہہ لو، بس میں جا رہا ہوں۔ سیدہ شہر بانو حسرت بری نگاہ دے نال اپنے آقا حسین اپنے سرتاج نو تکے آوے، سلام عرض کیتا وے، میرے آقا حسین خیمے چ باہر آئے نے، سواری پیش کیتی گئی ہے۔ جس ویلے سواری وال ہو رہے نے تے ننی سکینہ پیچھے پیچھے آ رہی ہے، جس پاسے میرے حسین جاندے نے سکینہ پیچھے پیچھے قمیض دا دامن پھڑے آئے ہوئے، عرض کر دیا نے ابو جی تسی تے جا رہے ہو تے سانو مدینے کون پہنچائے گا؟ عرض کی تھی ابو جی جا کتے رہے ہو؟ فرمایا بیٹی جتے تیرا ویر علی اکبر گیا وے۔ عرض کی تھی ابو جی علی اکبر تے میرا ویر جتے گیا وے واپس نہیں آیا، جی میں میرے چاچو عباس گئے نے واپس نہیں آئے، ابو جی تسی بھی نہیں آؤ گے۔ فرمایا بیٹی نو تسلیاں دے رہے نے۔ فرمایا فضا، عرض کی تھی آقا حکم ہوئے، فرمایا ذرا میری بٹیا نو سنبھالو، میری بٹیا نو تسلی دے وہ، جس ویلے بٹیا نو اٹھا لیا وے۔ میرے آقا سواری تے سوار ہوئے نے، مختصر عرض کرنا دیکھاں جو آنسو نے، رو کے کہندے نے جد میراج نبی نو ہویا تے جبریل براق تھمایا، جد علی وال خیبر سی چلے تے نبی پاک نے آپ چڑھایا، اج کوئی نہ رہ گیا مہاراں پکڑن والا، جدوار حسین دا آیا۔ سن بی بی زینب برکا منہ تے پایا، آکے حسین تے کہندی لوے چڑھ امڑی دیا جایا۔ جی اج علی اکبر نہیں کی ہویا جی اج ویر عباس نہیں، میں جو تینوں آپ سوار کرانی ہاں میرا ویرا۔ جدو سواری تے سوار ہوئے نے، رکاباں پکڑیاں نے، سواری نو ایڈی لائیے نہیں سواری ہے ٹور، سواری نہیں ٹور رہی، پھر فرمایا نہیں ٹور سواری ہے، پھر آسمانہ والوں اٹھا کے عرض کی دیا اللہ میرے امتحان کے اندر رکاوٹ کی ہے، سواری بحالے زبان عرض کر دیا کا تو آٹا حکم ہوئے تے پانی دے سمندر بھی عبور کر جاواں، آقا تہاڈا حکم ہوے تے اگاں دے پہنبڑ بھی اڑ کے گزر جاواں، پر میں کیویں ٹراں ذرا میرے پیراں ول ویکھو۔ ننی سکینہ عرض کر دیاں نے سواریے تو ٹریوں تے میں یتیم ہو جاں گی، جے تو ٹریوں میرے ابو چلے جان گے میں یتیم ہو جائیں گی۔ پھر میرے آقا سواری تو نیچے آئے نے، ننی سکینہ نو اٹھایا وے، اٹھا کے کلاوے دے اندر لے آوے، ننی سکینہ ننہ دا روخ انور اپنے باپ دے کندے تے رکھے آوے، رو کے رض کر دیا نے ابو جی جی جاندہ تن جان نہ دے وہاں۔ فرمائے بیٹی نانے دے دین دی خاطر جا رہے وہاں، بیٹی نو پھر تسلی دیتی ہے، پھر اتار گئے، پھر سواری تے سوار ہوئے نے۔ میرے امام دی سواری جس ویلے کربلا و رخ فرمایا ہوئے، رخ کربلا والے دستار مولا علی دی بنی ہے، شمشیر بے نیام ہاتھ وچ پکڑی ہے، جس ویلے میدان کربلا دے اندر میرے آقا دی سواری پہنچی ہے، کوفی حملہ آور ہون دی کوشش کر رہے ہیں، میرے آقا امام حسین لاجبال میرے آقا دی تلوار دے سامنے جیڑا ہوندا وے، گاجر مولی دی طرح کٹیا جا رہا وے، بس ایک آوازہ بلند ہویا ہے، حسین دی ساری نسل شہید ہو گئی ہے، اجے بھی حسین دے بازو دے اندر اتنا زور ہے، یک بار کی نال حملہ کر دے وہ، بس
ہر پاسوں تیراں دے میلے پے نے نیزیاں دیاں نیاں سدھیاں ہو گئیاں نے جس ویلے نیزیاں دیاں نیاں سدھیاں ہوئیاں نے میں تاریخ دانا دی تاریخ تواڈے سامنے رکھنا پیا تو اسی ویلے شمر ملون آواز دیندا پیا انج حسین نو کوئی گرا نہیں سکدا میں حسین دے باپ نو لڑدیاں ویکھیا وے کسے مائی دے لال حسین دے باپ نو گرایا نہیں سی انج سامنے مقابلہ کرتے رہے ساڈیاں نسلاں ختم ہو جان گیاں اگر حسین دی سواری روکنی جے پھر اذان آکھو میں بڑیاں جنگاں چ ویکھیا ہے جدو اذان شروع ہوندی سی تے علی دی تلوار رک جاندی اس طرح لڑتے رہے تے جنگ قیامت تک ختم نہیں ہوئے ایک کوفی ریت دے ٹیلے تے کھڑا ہو کے اذان پڑھ دے پیا جدوں اذان دی آواز آئی ہے میرے آقا سواری تو نیچے آ گئے نے تلوار روک لئیے زخمان دے نال جسم چور چور ہے شمر ملون اگے دوڑے آوے دوڑ کے چھاتی تے سوار ہویا وے میرے آقا نے فرمایا دس ملونہ اذان کیڑی ہے کہنے لگا جمعے دا وقت ہے جمعے دی اذان ہو رہی ہے فرمایا میرے نانا دی امت دے خطیب ہے سویرے میرے نانا دے ممبر تے بیٹھ کے جمعے دا خطبہ ارشاد کر رہے ہونگے تے ٹھہر جا منو ذرا نانے دے فرمان دے مطابق ویکھ لین دے تو ہی میرا قاتل ہے میرے نانا نے فرمایا سی حسین جڑا تیرا قاتل ہوئے گا ڈبے کتے وانگو او دے سینے تے نشان ہونگے میرے آقا اپنے دستے مبارک دے نال او دے گرے پان تو پکڑے آوے گرے پان تو پکڑ کے چھاتی ویکھیے کہ ڈبے نشان نظر آ رہے نے فرمایا میں پہچان گیا وہاں جو میرے نانا فرمایا سی وہ حق اور سچ ہے میرا نانا فرمان دے سن کہ تیرا قاتل ڈبے کتے وانگو ہوئے گا جڑا تیری چھاتی تے سوار ہو جائے گا میری امت کے اندر بدترین شکی ہوئے گا جڑا تیرا قاتل ہوئے گا میرے آقا فرمایا میں جان گیا وہاں تو ہی میرا قاتل ہے پر ہٹ ذرا منو نانے دی دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے میرے نانا نے میرے کن وچ اذان دتی سی میرے آقا نے اسے وقت سر سجدے دے اندر گیا وے دو رکعتاں دی نیت فرمائی ہے سر سجدے دے اندر گیا وے ظلم دی تلوار اٹھی خشک گلے تے چلی میرے امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون بس سواریاں دیاں دوڑاں لگیاں ہویاں نے سواریاں دوڑ رہیاں نے میرے آقا دی سواری خالی ہے خیمے دی اوٹ وچوں آواز آوندی ہے نی سکینہ تیرے ابو دی سواری خالی ہو گئی نی شہر بانو انج لگ دے جویں تیرا سہاگ لٹیا گیا ہے خیمہ دے اندر قیامت صغریٰ برپا ہو گئی ہے ہر پاسے مسلمان بھائیو سواریاں دوڑ رہیاں نے دھوڑاں دمیاں ہویاں نے میرے آقا دی سواری خالی نظر آ رہی ہے میدان کربل دا ڈراؤنا میدان کربل دا ڈراؤنا تے کھپ ہنیری رہنے ہر پاسے لاشاں پیاں وچ لاش امام حسین ایک بی بی پئی لاش تے بے کے روندی تے بڑی بے چینے لوگو درد غماں دی ماری سخی حسین دی بہنے یزیدی کتیاں دا رخ خیمہ پاکا ملویا وے پاک دامنہ ایک بچو دوسرے وچ با پردان ہے دوسرے وچو تیسرے وچ با پردان ہے ایک خیمہ جو ننی جی شہزادی نکلی اور ننی شہزادی دے پیچھے دنیا دا کتا یزیدی لگا ہویا ہے سیدہ سکینہ ریت دے ٹیلے دے کھلو کے فرمایا میرے وال ہاتھ نہ ودائیں وے میں حسین دی تھی ہوں علی دی پوتری ہوں اگر تیرا ہاتھ میرے تک پہنچیا آسمان ٹکڑے ہو جائے گا والیاں اتار کے فرمایا لے جا میرے ابو دی نشانی صحیح حسین اگر نہ کربلا میں شہید ہوتے آج گھر گھر میں یزید ہوتے
حسین اگر نہ کربلا میں شہید ہوتے، آج گھر گھر میں یزید ہوتے، خدا کی یہ اذان عیاں ہوتی اگر کربلا میں شہادت حسین نہ ہوتی۔ مسجدان دی خوبصورتی، مسجدان دے اندر 5 وقت پابندی نال اذان اور جماعت دا اہتمام صدقہ شہادت امام حسین۔ آپ دا ذکر خیر کر کے وقتی طور اپنے سینے دے اندر اس ذکر نو تازہ کر کے مقصد یہ نہیں کہ انہوں بھلا دینا ہے، مقصد یہ کہ اپنی لائف تے سانوں دیکھنا ہوئے گا کہ کتنی مشکلات دینا لے دین ساڑھے تک پہنچے اور اس دین دا اساں کی حال کیتا ہے، اساں کی حلیہ بنا دیتا ہے اس دین دا۔ میرے بھائی آج بھی اپنے بچیاں نو، اپنی اہل و عیال نو، جس طرح میرے نبی پاک علیہ السلام نے فرمایا سی اور کچھ ہووے یا نہ ہووے 3 چیزاں اپنی اولاد نو ضرور سکھا دیا۔ یا نبی اللہ کیڑیاں فرمایا، ایک تے رسول اللہ دا ادب سکھایا جے، ایک میری آل دا ادب سکھایا جے، ایک قرآن دا عمل تے قرآن دی تلاوت سکھا دیا۔ تو میرے بھائی ساڑھا ناتا تے رشتہ اصل حسینی او یہ جڑا قرآن اور نماز دا دن نال اپنی دوستی نو پکا کر دے، اپنا رابطہ پکا رکھ دے۔ میرے بھائی میرے آقا حسین دی شہادت دا مشن تحفظ ناموس رسالت، تحفظ دین اسلام سی۔ اسی اپنے وطن دیاں گلیاں چھوڑن واسطے تے تیار نہیں۔ میرے آقا حسین نے او وطن چھوڑیا سی جدیاں قسمہ رب نے قرآن میں چھوٹائیں۔ 56 سال دی عمر شریف دے اندر اسلام دے نام تو اپنی جان نو قربان کر کے قیامت تک واسطے اسلام دے جھنڈے نو بلند فرما۔ خالق کائنات دی بارگاہ اصل در دعا ہے محفل پاک سجان والے، ذکر حسین پاک دی محفل وچ آن والے، اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے، ساڑھے سب دے گناہاں دی معافی عطا فرمائے۔ آقا حسین دے نال والہانہ محبت دنیا اور آخرت دے اندر ادا بہترین ثمر عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔